السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووگے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں، شیراز احمد چٹھہ بھائی نیں جی، زیرو غلطیاں نال اپنی تھیوری پاس کیتی جی۔ تہانوں بہت بہت مبارک ہووے۔ اور نویں سٹوڈنٹ واسطے اوہی چیزاں کہ ایس چینل دے اُتے پٹینٹ تے فی دا پورا کورس اپلوڈ اے، سارے دا سارا فری اے، تہاڈی تیاری ایتھوں بالکل فری ہو جائے گی۔ اور کورس چینج کوئی نہیں ہویا، ایہی کورس اے جیہڑا اپلوڈ اے، کچھ وی چینج نہیں ہویا۔ باقی ایپلیکیشن ویب پٹینٹ تے گوگل توں ڈاؤن لوڈ ہووے دی اینڈرائیڈ فون دے وچ، اور اگر تہاڈے کول آئی فون اے تے فیر تسی آن لائن پڑھ سکدے ہو، ٹھیک اے جی۔ تے جیہڑے وی کوئی سوال کٹے جان دے، اوہ آٹومیٹکلی ایس ایپلیکیشن دے وچوں ختم ہو جان دے یا اوہناں دے اُتے لائن لگ جاندی، ٹھیک اے۔ تے اس چیز دی تہانوں ٹینشن لین دی ضرورت نہیں۔ تے چلو جی، جلدی نال اسکیدا ویکھ لینے آں۔ پہلا سوال، la responsabilità per danni، کہندا جیہڑا نقصان دا ذمہ دار اے، connessi alla circolazione dei veicoli، جیہدا تعلق گڈی دے چلنے دے نال اے، مطلب گڈی چلدیاں ہویاں نقصان ہویا اے، è a carico del conducente del veicolo، تے کہندا اوہ ذمہ صرف گڈی دے ڈرائیور دا ہووے دا۔ Se si tratta di responsabilità penale، اگر پینالے وے، تے ویرو جی، اگر پینالے لگے، اوہ صرف ڈرائیور تے لگدی اے، ایس چیز دا دھیان رکھنا اے، ٹھیک اے۔ دوسرا کونیتا آ گیا جی۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا اے، preannuncia، دس رہیا اے، una strada deformata، وی سڑک جیہڑی اے deformata، خراب اے، ٹٹی بھجی اے، فالسو جی، اوہدا نشان نہیں۔ تیسرا نشان دا کی مطلب اے جی؟ اوورٹیک دی پابندی اے، لیکن کنہاں گڈیاں واسطے؟ ٹرکاں دے لئی جنہاں دا وزن 3.5 ٹن توں زیادہ اے، اوہ اوورٹیک نہیں کر سکدے، نشان دا ایہہ مطلب اے۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا اے، consente alle autovetture، کہندے autovetture نوں اجازت دیندا اے، di sorpassare، overtake کرنے دی، gli autocarri، ٹرکاں نوں، sulla corsia di destra، سجے کورسیا توں۔ فالسو جی، سجے کورسیا توں اوورٹیک نہیں ہو سکدا، ٹھیک اے، ایس چیز دا دھیان رکھنا اے۔ تن شرطاں نیں، اوہ اگے دسی گئیاں نیں وی کیہڑی کیہڑی جگہ تے تسی سجی سائیڈ توں اوورٹیک کر سکدے ہو۔ چوتھا، اچھا جی، striscia trasversale di arresto کیہڑی ہوندی اے؟ جیہڑی موٹی لائن لگی اے سامنے، ایہنوں آکھدے نیں striscia trasversale di arresto یا striscia bianca trasversale وی آکھدے نیں۔ La striscia bianca trasversale in figura، کہندا جیہڑی ایہہ چٹی لائن اے تصویر دے وچ، indica، دس رہی اے، un attraversamento pedonale، اک زیبرا کراسنگ اے، non regolato، مطلب وی جتھے اشارہ کوئی نہیں لگیا، فالسو جی، ایہہ زیبرا کراسنگ نہیں۔ 5 نمبر، ہارن وجانا منع وے، تھلے ٹائم لکھیا اے۔ Il segnale raffigurato indica، جیہڑا نشان دکھایا گیا، ایہہ دس رہیا اے کہ il clacson، وی جیہڑا ہارن اے، può essere usato، استعمال ہو سکدا اے، dalle ore 7:30 alle ore 19، مطلب صبح 7:30 توں لے کے شام 7 وجے تک کہندا ہارن استعمال ہو سکدا اے۔ فالسو جی، پابندی اے ایہدی۔ 6 نمبر، اچھا جی، ایس طرح دا کورسیا ہن سانوں تاں نہیں پتہ لگ رہیا وی ایہہ doppio senso اے یا senso unico اے۔ Senso unico وی ہو سکدا اے، doppio senso وی ہو سکدا اے، ایس طرح دا carreggiata۔ لیکن اساں ہن سوال دے حساب نال جدوں سوال پڑھے دا، جدوں اسی پڑھاں گے، اودوں سانوں پتہ لگے دا وی کیہدی گل کر رہیا اے۔ اگر ایہہ carreggiata doppio senso ہووے تے فیر جیہڑا سینٹر والا کورسیا اے نا، ایہہ اوورٹیک واسطے استعمال ہووے دا، ٹھیک اے، جان والیاں گڈیاں واسطے وی اور آؤن والیاں گڈیاں واسطے وی۔ Su una strada a tre corsie، کہندا سڑک دے اُتے تن کورسیے نیں، doppio senso di marcia، تے کہندا doppio senso، ٹھیک اے، doppio senso دی گل ہو گئی، in figura، تصویر دے وچ، si deve impegnare quella centrale، کہندا سینٹر والا بزی کرنا اے، مطلب ایہہ سینٹر والے اُتے جانا اے، solo per il sorpasso، صرف اوورٹیک دے لئی۔ ویرو، اوورٹیک کرنا اے، سینٹر والے کورسیے اُتے جاؤ، اوورٹیک کر کے، کراس کر کے گڈی نوں دوبارہ اپنے سجے کورسیے تے آ جاؤ۔ 7 نمبر، la fermata è consentita، کہندا اے فیرماتے دی اجازت اے، sugli attraversamenti pedonali، zebra crossing دے اُتے، per far scendere un passeggero، اک پیسنجر اتارنے دے لئی۔ فالسو جی، جیہڑیاں لائناں ہوندیاں نا زیبرا کراسنگ والیاں، attraversamenti والیاں، اوہناں دے اُتے نہ اسی فیرماتا کر سکدے آں، نہ sosta کر سکدے آں۔ 8 نمبر، i bambini di età inferiore a 3 anni، کہندا اوہ بچے جنہاں the age 3 سال توں گھٹ اے، non possono viaggiare su autovetture، کہندا اوہ گڈیاں دے اُتے سفر نہیں کر سکدے، sprovviste، بنا، بغیر، degli idonei sistemi di ritenuta، جیہڑی سیٹ ہوندی اے بچیاں والی، کہندا اس توں بنا سفر نہیں کر سکدے۔ ویرو جی، اگر بچہ 3 سال توں the age گھٹ اے تے فیر اوہدے واسطے لازمی اے کہ تسی سیٹ استعمال کرو بچیاں والی، ٹھیک اے۔ Sistemi di ritenuta جیہڑی بچیاں والی سیٹ ہوندی، اوہنوں آکھدے نیں۔ 9 number, se un infortunato della strada، جے سڑک دے اتے اک زخمی ہے، ha una ferita sanguinante، اور اوہنوں زخم ہے، sanguinante مطلب خون وی نکل رہیا زخم وچوں، ed è incosciente، تے کہندا اوہ بے ہوشی دی حالت وچ ہے، bisogna dargli da bere acqua، کہندا اوہنوں پین واسطے پانی دیو، o tè، یا اوہنوں تے دیو۔ Falso جی۔ 10 number, il conducente driver in vicinanza di un posteggio riservato ai taxi، کہندا ہے اوس جگہ دے نزدیک جیہڑی جگہ ٹیکسی واسطے ریزرو ہے، deve fare attenzione ai pedoni، کہندا اوہ پیدل دا دھیان کرے، che salgono، جیہڑے اوہ ٹیکسی اتے بہندے نیں، o scendono dal taxi، یا ٹیکسی توں اتردے نیں۔ Vero۔ ایہناں چیزاں دا دھیان کرنا ہے۔ 11 نمبر جی، ایہہ جیہڑی کیٹیگری دی گڈی تہانوں نظر آ رہی ہے، ایہدے واسطے obbligo ہے کہ اگے جا کے سجے مڑے، ٹھیک ہے۔ Il segnale raffigurato preannuncia، جیہڑا نشان دکھایا گیا دس رہیا ہے، l'obbligo di svoltare a destra، وی لازمی ہے سجے مڑنا، per i veicoli، انہاں گڈیاں دے لئی، rappresentati nel segnale stesso، جیہڑیاں اس نشان وچ دکھائیاں گئیاں نیں۔ Vero۔ 12 number, è possibile trovare، کہندا تہانوں مل سکدی ہے، la luce gialla lampeggiante، پیلی لائٹ جیہڑی lampeggiante بلدی ہوئی جی، کہندا اوہ تہانوں مل سکدی ہے، quando، جدوں، le altre sono spente، جدوں کہندا ہے دوسریاں spente نیں، آف نیں، بند نیں، اودوں کہندا تہانوں پیلی لائٹ جیہڑی ہے lampeggiante مل سکدی۔ Vero، مل سکدی ہے۔ 13 number, i contrassegni rappresentati in figura، جیہڑے نشان تصویر دے وچ دکھائے گئے نیں، sono applicati su autocaravan، کہندا آٹوکاروان اتے لگے ہوندے نیں، di massa totale fino a 3,5 tonnellate، جنہاں دا وزن 3.5 ٹن تک ہوندا ہے۔ Falso جی، ایہہ جیہڑے Superiore ہوندے نیں انہاں دے پچھے لگے ہوندے نیں، fino تک نہیں۔ 14 number, in caso di fermata sul margine destro della carreggiata، کہندا ہے اوہ صورت ہے جدوں carreggiata دے سجے کنارے تے fermata کردے ہو، senza segnalare con sufficiente anticipo، بنا دسنے توں، مطلب بنا اشارہ لانے توں دا مطلب ایہہ وے۔ L'intenzione di effettuare tale manovra، وی تسی ایہہ manovra کرنا چاہندے ہو تے بنا دسنے توں ایہہ کم کردے ہو۔ È disposta la sottrazione di quattro punti della patente del conducente، کہندا ڈرائیور دیاں چار پونتیاں کٹیاں جا سکدیاں نیں۔ Falso جی، دو ہو سکدیاں، چار نہیں۔ 15 نمبر، il carico del veicolo، جیہڑا گڈی تے سامان ہے، deve essere sistemato in modo، کہندا اس طریقے نال رکھنا ہے، da evitarne la caduta، کہ اوہ گرنے توں وی بچے، o la dispersione، تے بکھرنے توں وی بچے، solo se il conducente، صرف کہندا جے ڈرائیور، deve condurre il veicolo، گڈی نوں چلانا ہووے، su strada extraurbana دے اتے، تے کہندا تاں انہاں چیزاں دا خیال کرے۔ Falso جی۔ تساں سڑک دے اتے سفر کرنا ہے، بھاویں کوئی وی سڑک ہے، تے سامان جیہڑا وی گڈی تے رکھنا ہے، اس طریقے نال رکھنا ہے، نہ اوہ ڈگے تے نہ کھلرے، ٹھیک ہے۔ ایہہ غلط کیوں ہے؟ صرف ایس وجہ توں غلط ہو گیا۔ ایہہ نشانی نہیں وی solo نشانی ہے، ایس اک لفظ دے نال پورے سوال دا مطلب چینج ہویا ہے، ٹھیک ہے۔ تے لو جی، اج دی ویڈیو ایتھے ختم کرنے۔